مسلمان جدو ہندوستان تے پاکستان دی ونڈ ہوئی ہے مسلماناں دی عورتاں بھی آ رہی سن وہ جڑیاں سکولاں دے اندر نہیں سن گئیاں وہ جنہیں تے بی اے تے ایم اے نہیں سی کیتا صرف رب دا قرآن پڑھیا سی او مسلماناں دیاں بی آ رہی نے پیچھے سکھاں نے آ کے حملہ کر دیتا ہے عزت لٹن دی خاطر سکھاں نے آ کے پیچھو حملہ کیتا ہے اگے ویکھیا خون نے پیچھو سکھ آ رہے نے اگے بھی موت ہے پیچھے بھی موت ہے ایسا وحشتناک ماحول جس ماحول دے اندر شیر دل نوجواناں دے جگر خون ہو جاون پیتے پانی ہو جاون دماغ دے اندر پئی ہوئی قوت فیصلہ جواب دے جاوے پر انہاں مسلماناں دی بیویاں دے حیا تے غیرت دا اندازہ لگا اگے بھی موت ہے پیچھے بھی موت ہے پر انہاں دے دونوں بیویاں دے اندر فطرت دا استاد بول کے آخدا ہے او بیبیو تساں گھر دے اندر پڑیاں جے او بیبیاں میں اپنے آپ نو سمجھاندیاں نے کہ اساں ان پڑھ ہاں اساں کوئی سکول والیاں نہیں اساں اپنی ماں دی گود دے اندر رب دا قرآن سنیا ہے وہ پھراواں دی زبان دے وچوں انڈیا دے کنجراں دے گانے نہیں رب دا قرآن سنیا ہے اپنی باپ دی زبان دے وچوں اکم راہی کنجر دے توڑے نہیں نبی دے فرمان سنے نے اج ساڈی فطرت دا استاد سانو اس گل تے مجبور کر رہا ہے او بیبیو اپنے قرآن بڑے نو لاج نہ لایا جے اپنے اسلاف بیبیاں نو گرفتار کیتے تاغدان دے ویا جے اج انہاں کافراں نو دس دے ویا جے کہ مسلمان دا ایمان کڈی قوت والا زوردار ہوندا ہے زیادہ مضبوط ہوندا ہے کیویں سمندر نالوں زیادہ وسعت رکھن والا ہوندا ہے مسلماناں دی بیبیاں پیچھو سکھ آ رہے نے اگے خون عزت لٹن دی خاطر پر وہ سوچ کے اے دل دے اندر خیال لیا کے انہاں کھواں دے اندر چھالا پیا مار دیا نے 90,000 بلکہ 90 لاکھ عورتاں نے چھالا مار کے اپنی جان دے چھڈی ہے پر ایک گوارا نہیں کیتا کہ ساڈے جسم نو کسے کافر دا ہاتھ لگ جاوے جاوے میدان دے اندر میں باغ کٹ کے پہ گل کرنا وا 64-65 سال ہو گئے نے سکول بنے نو پاکستان بنے نو جاوے ایک عورت کٹ کے لیاو وہ جیڑی آکھے جندا دل ضمیر بولے 16 پاس تے آکھے میں مرتے جاواں گی پر اپنے جسم نو کسے غیر دا ہاتھ نہیں لگن دیاں گی چوکاں تے اپنی عزت برباد کراندیاں دفتراں دے اندر اپنی عزت لٹاندیاں تے ویکھیاں نے پھر یاد رکھ لے تعلیم انہوں نہیں آکھدے جڑی مسلمان دی دھی بہن نو بے حیا تے بے غیرت بناوے حیا تو باہر کر دے وے تعلیم تے انہوں آکھدے نے جنہوں پڑھن والی سیدہ رابعہ بصری تے حضرت تے سیدہ فاطمہ تو زہرا ورگی بن جاوے اگر بندے دے درویش پذیری 1000 امت بے میرد تو نہ میری بطول باش پنہا شو عظیم اثر کے در آغوش شبیر بگیری علامہ فرماندا ہے مسلمان دی دھیے میں درویش دی اگر تو نصیحت یاد رکھے نا جگ مر جاوے گا پر تینو موت نہیں آوے گی کیڑی نصیحت آپ نے فرمایا بطول باش پنہا شو عظیم اثر حضرت سیدہ فاطمہ تو زہرا وانگو اس زمانے دی اکھ تو لک جا تیری گود دے اندر آن والے بھی مولا حسین ہون گے ہاں مولا حسین نے ایویں نیزے تے چڑھ کے قرآن نہیں پڑھیا ماں جو سیدہ فاطمہ تو زہرا سی جنہیں قرآن پڑھ پڑھ کے لوریاں لکھیا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے رب العالمین سونا تیرے چار ایک فکر بولے نے اپنی بارگاہ دے اندر اس نو قبول فرماوے وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین